اللہ رب العزت قرآن پر آخنا سبحان اللہ تسا سبحان اللہ آخنی اللہ نے پاک بیان کرنی ہے ادھر بڑے ارشد صاحب نے اپنے بھائی جان اپنے پیر کے نام کا بیڑا سجایا ادھر اللہ کی رحمت جوش گزریا گئی میں انہیں بیڑے بنیاد ملک صاحب نے مجھے اپنا ٹکڑا سنا چڑیا ہے میں نے کہا نامہ جی میرے پیر نے میرا بڑا ڈاٹا پیار سی ایسا کوئی جارا تیرا زندگی گزاری ہے اب پائیاں دیا جوڑیاں تے بھیاں نے روندیاں رندیاں راتاں گزر جاندیاں نے روندیاں راتاں گزر جاندے نامہ صاحب صبر ادا کری میں کبیرہ تیری گل بڑی صحیح ہے پائیاں دیا جوڑیاں ٹوٹ جاندیاں نے یہ تو دنیا تو جانے والے تے جاندے نے جیوندیاں نوں مار جاندے نے آؤ دے ویر دی بارگاہ کل میری صورت اندر حاضری دینے اج میں تے تساں رب دا شکر کرنا ہے روئے زمین تے اللہ دا شکر کیتا جاوے ملے چھت دا مالک عرش مولا تے ایویں نفل سجا کے فرشتیاں نوں بٹھا کے اللہ دی ذات دی اوتھے نفل سجائی بیٹھی اللہ سارا دو کنج دی محفل کرنا ہے فرمایا میرے بندیوں تسا دنیا کی زمین تے بیٹھ کے میرا ذکر کر دے میرا یاداں منا دے میں رب العالمین میری شان والا کے زمین تے بہن والیاں دا عرش تے ذکر کرنا میں تے میرے نبی پاک سے غلام پریشان نہیں ہونا یہ لوگی آکھتے نے میں بڑا قیمتی ٹائم لے کے آیا یہ سنگی ساتھی آکھتے نے میں بڑا قیمتی ٹائم لے کے آیا میں کیا چلیا انجنیاں گلاں نہ کریا کر تو قیمتی ٹائم لے کے نہیں آیا ہے تو فضول ٹائم چھوڑ کے اپنے قیمتی ٹائم بنانے آ گیا ہے بڑی الہ کوئی زبان خاموش نہ رہے اللہ تے گنانی روزہ بھی رکھنے آیا ہے اسا بھی تے جمعہ پڑھا کے ڈیڑھ گھنٹے دی تقریر کی اللہ دا ذکر کیتا ہے ایتھے بھی حاضری پیش کرنی ہے کیوں اسا دل کھول کے بولنا ہے آؤ تاجدار انبیاء دی بارگاہ دے اندر در مصطفیٰ دے دستک دے کے پوچھنے سانو روزہ افطاری دے ٹائم لبنا کی فرمایا لوگوں سن لو موسیٰ کلیم اللہ دے کلیم نے اللہ کو پور دے ایک پاسے تے گلا کردا ہے موسیٰ کلیم دوجے پاسے رب دے نال کلام کر رہے نے ملک بابا صاحب میں تہاڈی نظر پیا کرنا اللہ موسیٰ نال کردا ہے اللہ موسیٰ دے نال گفتگو پیا کردا ہے موسیٰ رب دے نال تے گلا کردے نے میں کیا ربا سنیا اے فاصلہ کنا فرمایا اے کوہ طور دے ایک پاسے میں ایک پاسے میرا موسیٰ 70,000 پردے رکھے نے لیکن میرے تیرے نبی دی شان فرمایا ایک آخری نبی ہوے گا نبیاں دا سردار نبی ہوے گا زمین تو ٹرے گا مسجد اقصی تک پہنچے گا سوالت نبیاں دی امامت کرا کے امام الانبیاء بنے گا یہ سفر طے کر کے جب عرش پہ آئے گا فرشتے ہاتھ جوڑ کے دنیا بولن میں او سونیا جویں نبیاں نوں شاناں ملیاں نے اسی طرح اج فرشتیاں دی نماز پڑھا کے اج فرشتیاں دے امام بن کے رب دے نال ملاقات کرنیاں سبحان اللہ جنوں آکھے سبحان اللہ ہوندی ہے جنوں
جڑا منہ جو آکھے دا سبحان اللہ لا تو پاک ہے او خاموش نہ ہوئے ضرور آکھے سبحان اللہ سبحان اللہ. اس واسطے کہ حضرت موسیٰ کلیم اللہ کے نال ہم کلام ہوندے نے تے 70,000 پڑھتے حائل نے تے میری تیری شان نبی دے توسل دے نال کی ہے فرمایا روزہ افطاری دا ٹائم قریب ہوندا ہے رب اینا قریب آ جاندا ہے اینا قریب آ جاندا ہے 70,000 پڑھتے ہٹا کے نبی دے غلام ابو یار بتا کے اللہ بھائی اکرم صاحب دنیا تو دور دے رہے آسانی پور جانا ہے ساتھی بھی موت ہونی ہے مرد پہلے سارے لوگ دعا مانگ دے اللہ سارے جب موت دا ویلا قریب آوے زبان تے کلمہ آ جاوے میں کیا نبی دا غلام تیری گل اپنی جگہ ٹھیک ہے لیکن مینوں ذرا عاشق دے بن کے دس دینا عاشق زار رکھ دے زندگی انجنی ہونی چاہیے ادھر موت دا وقت قریب آ جائے موت دے ٹائم مینوں تینوں آکھن دی لوڑ نہیں پینی چاہیے میں تے تساں نبی دا کلمہ پڑھیا ہے حضور دے غلام امت مصطفیٰ دے اندر شمار میری تیری شان ہے ہونی چاہیے ادھر موت دا ٹائم قریب ہو جاوے زبان تے کلمہ آ جاوے اکھاں دے سامنے کلمے والا آ جاوے